ہویا وہ کون نے؟ من النبیین، وہ نے اللہ دے انبیاء جنہاں نو اللہ تعالیٰ نے مبعوث کیتا لوکاں دی ہدایت واسطے، لوکاں دے واسطے اسوہ بنا کے کہ تاکہ وہ لوکاں دے واسطے اس راہ نو آسان بھی کر دین تے او دے تے چل کے لوکاں دے واسطے نمونہ بھی پیدا کر دین۔ تو وہ نے اللہ تعالیٰ دے انبیاء اور رسل جڑے اللہ تعالیٰ دے چنیدہ، اللہ تعالیٰ نے جنہاں نو چن لیا اور جنہاں دے ذریعے ہدایت جڑی ہے وہ لوکاں تائیں پہنچائی۔ تو فرمایا وہ اللہ تعالیٰ دے انعام یافتہ اللہ دے نبی نے، والصدیقین، اور وہ نے جڑے کہ صدیقین نے جنہاں نے اللہ تعالیٰ دے رسولاں دی صداقت دی گواہی دیتی، جنہاں نے انہاں تے ایمان لیا کے تے پھر سچ کر دکھایا اپنے ایمان نو اور اپنی پوری زندگی اس سچائی دے اتے جس سچائی نو نہ تسلیم کیتا او دیتے گزاری۔ والشہداء، اور وہ بھی نے جنہاں نے اپنی زندگی جڑی ہے اسے ہی کم دے واسطے جڑی ہے وہ لا دیتی ایدی تائیں کہ اللہ دی راہ دے وچ شہادت بھی انہوں نے اختیار کیتی، اللہ دے راہ تے اتے چلدیاں ہویاں، اللہ تعالیٰ دے احکام چلدیاں ہویاں اپنی جان بھی او دے تے قربان کر دیتی اور اپنی جان دی گواہی دے کے، اپنی جان دی قربانی دے کے گویا اپنے اللہ تعالیٰ دے دین دی گواہی دیتی وہ شہداء نے۔ والصالحین، تے ہور جڑے نیک اللہ تعالیٰ دے بندے نے جڑے اللہ تعالیٰ دی فرما برداری کرن والے، یہ چار ہیں جنہاں دی اللہ تعالیٰ معیت دے گا، جنہاں نو جو بھی اللہ تعالیٰ دی اطاعت اختیار کرنگے، او دے رسول دی اختیار کرنگے، جڑے بھی صراط مستقیم دے اتے چلنگے، انہاں نو اللہ تعالیٰ جڑا ہے وہ انہاں دے نال ملا دے گا جڑے اللہ تعالیٰ دے انبیاء ہیں، صدیقین ہیں، شہداء ہیں تے صالحین ہیں۔ یہ ہے جڑا اللہ تعالیٰ دے کولوں اسی منگدے ہاں اور اللہ تعالیٰ دے کولوں دعا کردے ہاں کہ اللہ سانو سدھی راہ دکھا، صراط الذین انعمت علیہم، راہ انہاں لوکاں دی جنہاں تے تیرا انعام ہویا، غیر المغضوب علیہم، انہاں تے تیرا غضب نہیں ہویا، ولا الضالین، تے نہ ہی راہ تو پھٹکے۔ قرآن مجید نے انعمت علیہم جنہاں تے اللہ دا انعام ہویا انہاں دی بھی تفصیل دے دیتی تے قرآن مجید نے انہاں دا بھی ذکر کیتا ہے جڑے مغضوبون علیہم جنہاں تے اللہ دا غضب ہویا، اور یہ ہے وہ گروہ جڑا بنی اسرائیل دا جڑا خاص کر قرآن مجید ذکر کردا کہ یہود وہ سن جنہاں کو اللہ دی کتاب موجود سی، اللہ تعالیٰ دی دتی ہوئی ہدایت انہاں دے کول موجود سی، لیکن انہاں نے اون دے تے عمل نہیں کیتا، وہ ہدایت انہاں دے کول ہوندیاں ہویاں بھی اس راہ تے نہیں چلے تے پھر اللہ تعالیٰ دا انہاں تے غضب ہویا، اللہ تعالیٰ دا غصہ انہاں دے اتے ہویا۔ کیوں؟ اللہ تعالیٰ جنوں بھی کتاب دیندا ہے او دا حق ہے کتاب دا کہ اس تے عمل کر کے تے انسان اس ہدایت دے اتے رہ کے زندگی گزارے۔ اگر اس ہدایت نو اپنے کو رکھ کے او دے تے عمل نہیں کردا تے پھر اللہ دا اتے غصہ ہوندا ہے۔ چنانچہ قرآن مجید دے وچ یہود دے بارے چ اللہ تعالیٰ دا آیا کہ انہاں نے اللہ تعالیٰ دا غضب لیا اسے کر کے کہ انہاں کو کتاب موجود تھی، انہاں عمل نہیں کیتا۔ ولا الضالین، اور جڑے راہ تو بھٹک گئے انہاں دا ذکر بھی کردا ہے ہیں عیسائی جنہاں دے کول راہ تے موجود سی اور وہ کتاب شریعت تورات ہی سی انہاں واسطے جیڑی حضرت عیسیٰ علیہ السلام نو بھی اللہ تعالیٰ نے عطا کیتی سی، اور وہی شریعت سی جہدے تے وہ بھی عمل کردے رہے اور وہ دی ہی تلقین کر کے گئے اپنے منن والیاں نو کہ اسے ہی شریعت تے رہو، لیکن انہاں دے وچوں کچھ ایسے ہوئے کہ جنہاں نے اس شریعت نو ساقط کر دیتا اور انہاں نے اس کتاب نو جڑا ہے انہوں ہی منسوخ کر دیتا، تے جدوں کتاب جڑی منسوخ کر دی تے انہاں کو کوئی شریعت نہیں رہی، پھر وہ راہ نو چھڈ کے تے ہور پکڈنڈیاں تے نکل گئے، وہ راہ تو پھٹک گئے، گویا انہاں راہ ہی چھڈ دیتا، تے وہ ہیں وہ نصارا کہ جنہاں دے کول کوئی راہ نہیں۔ تو اس کر کے یہ دو گروہ نے جنہاں دا ذکر قرآن مجید نے کیتا ہے، اس کر کے کہ تاکہ اس کتاب نو منن والے بھی اللہ تعالیٰ دی اس کتاب نو پا کے تے ایدہ سراہ مستقیم جڑا ہے انہوں اختیار کر لین، جہدے واسطے وہ دعا کردے نے ہر نماز وچ۔ یہ ہے جڑی اسی اللہ کو دعا کردے ہیں تے اللہ تعالیٰ نے ساڈی دعا ہی نو مندیاں ہویاں اللہ تعالیٰ نے کتاب سانو عطا کر دیتی ہے۔ چنانچہ یہی ہے کہ جڑا سورہ بقرہ دے شروع دے وچ اسے ہی کر کے اس چیز دی وضاحت کر دیتی کہ بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ، کہ یہ ہے وہ کتاب جہدے وچ کوئی شک نہیں، ھدی للمتقین، یہ ہے ہدایت انہاں لوکاں واسطے جنہاں دے دلاں دے وچ ہدایت دی طلب پیدا ہو جائے،
جڑے بھی راہ مستقیم تے چلنا چاہن تے اللہ تعالیٰ نے انہاں دے واسطے ہدایت دا بندوبست کر دیتا ہے۔ انہاں دعا کیتی تے اللہ تعالیٰ نے انہاں دی دعا قبول کردیا ہویاں یہ کتاب انہاں نو عطا کر دیتی ہے، یہ کتاب انہاں نو دے دیتی ہے، اور یہ کتاب ہے جہدے کوئی شک دی گنجائش نہیں کہ واقعی یہی ہدایت ہے اور یہی رہنمائی ہے جیڑی اللہ تعالیٰ نے پوری انسانیت واسطے نازل کیتی ہے، اور یہی ہدایت ہے جہدی حفاظت اللہ تعالیٰ نے قیامت تائیں اپنے ذمے لے لی کہ تاکہ لوکاں کولے ہدایت موجود رہے، جہدے بھی دل وچ طلب پیدا ہوئے۔ متقی انہوں ہی کہندے نے جہدے دل وچ احساس پیدا ہو جائے کہ میں اللہ دی فرما برداری کرنی ہے، اللہ تعالیٰ دی فرما برداری تے زندگی گزارنی ہے، تو فرما دیتا گیا یہ وہ کتاب ہے جیڑی ہر اس شخص نو ہدایت دیندی ہے جہدے دل وچ بھی ہدایت دی طلب پیدا ہو جائے، تو یہ ہے جیڑی وہ ہدایت اللہ تعالیٰ نے سانو عطا کیتی۔ ہن ساڈا معاملہ ہے کہ اسی واقعی اس صراط مستقیم نو اختیار کریے، اس سدھی راہ دے اتے اپنے آپ نو چلائیے اور یہ دے احکام تے عمل پیرا ہوئیے، اور یہ دے اندر جو بھی اللہ دا حکم ہے وہ بھی منیے، اور جو دے رسول صلی اللہ علیہ وسلم نے حکم دیتے انہاں تے بھی چلیے، اور اس صراط مستقیم تے رہ کے اللہ تعالیٰ دے انہاں لوکاں دے نال مل جائیے جنہاں تے اللہ دا انعام ہویا، جنہاں نو اللہ تعالیٰ نے اس دنیا دے وچ بھی کامیابی دیتی تے جنہاں نو آخرت دی وہ کامیابی ملے گی جیڑی اصل کامیابی ہے، کیونکہ اصل کامیابی آخرت دی کامیابی ہے جیڑی اللہ انہاں نو عطا کرے گا جنہاں نے اس ہدایت تے عمل کیتا، اور ہیں اللہ دے انبیاء انہاں دے نال اللہ تعالیٰ سانو بھی ملا دے، اور اللہ تعالیٰ اپنے صدیقین شہداء اور صالحین چو سانو بھی کر دے، تے اسی یہ دے تے عمل کران گے تے اللہ تعالیٰ انہاں دے نال سانو بھی جگہ دے گا۔ اللہ تعالیٰ مینوں بھی اور تانوں بھی اس توفیق دے کہ اس کتاب دے اتے یقین لیا کے یہ دی ہدایت نو اپنی زندگی دا رہنما بنا لئیے۔ بارک اللہ لی ولکم فی القرآن العظیم ونفعنی وایاکم بالآیات والذکر الحکیم۔